عظمت احال نبی بھول نہ جانا علیک یا رسول اللہ وعلا لکا وصحابک یا سیدی یا حبیب اللہ سارے ابا پڑھو صلاة والسلام علیکہ یا رسول اللہ الحمدللہ وکفا الصلاة والسلام علی رسول اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا قال الله تبارك وتعالى في الكلام المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے ابا محبت نال پڑھو صلاة والسلام گھونٹ پہ جائے سارے پڑھو صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا وصحابک یا سیدی یا حبیب اللہ محبت نال ایک بار پھر پڑھ دے صلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ دی حمد و ثنا تو بعد نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ دے اندر ہبتاً نظران عقیدت پیش کرنے تو بعد اجدائے پروبکار پروگرام مولا علی علیہ السلام آپ دے حوالے دنالے میں احکار العباد بندہ انہ چیزوں مدعو کیتا خطیب اہل سنت خطیب ذیشان حضرت العلام قاری محمد عمر مطلوب طاہری نقشبندی زید شرفہو آپ نے اور انہوں نے حکم کیتا کہ جی مولوی تو آنا ہے اور علی پاک دا ذکر کرنا ہے ابھی مقدر دی کھیڑ ہوں دی نا کہ کوئی چنگے پاسے لاغے چنگے یار ہونا تو چنگے پاسے لان دیں تو اڈی زیارت واسطے حاضر ہوئے ہیں محبت نال سماعت فرماؤ بالکل مختصر وقت 20 منٹ اشتہارات ہوتے لکھیا ہویا ہے کہ 20 منٹ تو اوپر نہیں جانا مولوی اوپر گیا تھا کرفیو ہوئے علی پاک دا ذکر ہے ویسے بھی جڑا ہے نا جی اگر ایک باری علی آکھی ہے تو اللہ دی عبادت ہوندی ہے نا ذکر علی کیوں نہیں عبادہ میرے آقا نے خود فرمایا کہ علی دا ذکر عبادت ہے اللہ اکبر کبیر محبت نال سماعت فرماؤ گے نا تو مسکرا کے سماعت فرماؤ گے تو بڑا سواد آئے گا علی دا ذکر کر کے میں ایک چیز داسنا تو آنوں رسول پاک علیہ السلام آپ نے فرمایا کہ اپنے تے بیگانے تے بچے فرق محسوس کرنا ہوئے نا تے انہوں بندے نو بول دیاں بیخ لیا جے اگر او دے وچھو علی دے بغض دی بو آوے تو سمجھیا جے وہ منافقی اگر علی دی محبت دی خوشبو آندی ہوئے تو سمجھیا جے کہ مسلمان ہے یا رسول اللہ
سونا لجپال مدنی ماہی صحابہ نے عرض کی تھی لجپالا جے اگر بول ہی نہ تے آقا نے فرمایا او دے سامنے علی دا ذکر چھیڑ لیا جے اگر منہ لمک جائے جے اگر بولو علی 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 جے اگر او دا منہ لمک جاوے تے سمجھا جے منافق ہے جے اگر خوشبو جیڑی پھلاں دے وچوں آندی ہے اس طرح کھل جاوے چہرہ تے سمجھا جے کہ مسلمان ہے ویسے بھی کہ جدوں کسی دی مہمان دی گل سنی ہے نا تو مسکرا کے سننی چاہیے ہن دسنا تسی آپ منوں کہ جڑے نا جی میں کنج دی تقریر کراں تسی بولو تے بھاویں نہ بولو تقریر میں کر کے چلیا جانا ہے محبت نال آقا سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بزرگوں کے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ نے فرمایا اللہ دے رسے نوں کس کے پھڑ لاؤ تے آپس دے اندر پاٹیا جے نہ فرقہ واریت نہ کریا جے تے اللہ دے رسے نوں کس کے پھڑ لیا جے اللہ دی رسی نوں کس کے پھڑ لیا جے میرے آقا نے نماز پڑھائی فجر دی نماز پڑھائی ہوئے گی بولو سبحان اللہ لجپال نے نماز پڑھائی پڑھنا شروع کر چلیا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا ایک دوسرے دن گلاں کرنے لگ پے ایک صحابی بولے یارا اے تے دسو اللہ دی رسی ہے کیڑی ہے سوال پیدا ہوندا ہے تسی بڑے بڑے مولوی تواڈے اوتے تبلیغاں وی ہوئیاں ہونیاں نے بڑا کچھ ہویا ہونا ہے اے تانوں جڑا نا جی انہاں پڑھ کے سنائی ہونی ہے دعا تسمو بحبل اللہ جمیعا ولا تفرقوا اللہ دی رسی نوں کس کے پڑھ لو چھڈیا جے نا فرقہ واریت نہ کریا جے تانوں کسی نے اے نہیں دسیا ہونا کہ اللہ دی رسی ہے کیڑی ہے سوال پیدا ہوتا ہے نا اللہ دی رسی ہے کیڑی دماغ دے اندر صحابہ دے دماغ دے اندر بھی آیا سی ایک دوسرے کو پوچھن لگ پے ایک بولیا یار تینوں پتہ ہے انہیں آکھیا جی نہیں مینوں نہیں پتہ اللہ دی رسی کیڑی ہے دوسرا بولیا تیسرا بولیا جدوں پنجواں بولن لگا نا تے او پنجواں کہندا یار تسی کدے ٹینشن لے گئے ہو چلو اسی اس در تے چلنے ہاں جتے سارے مسئلے ہی حل ہو جاندے نے چلو اس دار تے چلنی ہیں جتے سارے مسئلے ہی حل ہو جاندے نے سارے صحابہ رسول پاک دے دروازے تے ہائے ہائے اللہ تو آنوں میں لے جائے اسی سارے اس دار تے جائیے اب آپ صحابہ کرام جدو رسول پاک دے دروازے تے آندے ہوندے سن نہ تے آواز نہیں سن کران دے تے نہ ہی جو دروازہ اڑکاندے سن انہاں نوں پتہ سی کہ ساڈی آواز اونچی ہو گئی نا تے کام خراب ہو جانا ہے آواز نہیں سن دیندے کنڈی بھی نہیں سن کھڑکاندے پھر رسول پاک نوں باہر کیویں بلاندے سن صحابہ دا ایک معمول ہوندا سی او یا ناخناں دی انج کر کے آواز کردے سن تے یا اونچی اونچی ساہ لیندے سن ہیں اونچی اونچے ساہ لینے جد رسول پاک دے دروازے دے کے اونچے اونچے ساہ لینے نا تے رسول پاک نوں پتہ چل جاندا سی کہ میرے غلام آئے ہوئے نے میرے غلام آئے ہوئے نے اور رسول پاک نے سامہ دی آواز سنی رسول پاک باہر آئے زارا دا بابا باہر آیا علی دا ویر باہر آیا جدو صحابہ کرام نو ویکھیا تے آقا نے فرمایا بولے مٹھا مٹھا بولے رحمت دے موتی رولے آقا نے فرمایا کدھر رہے ہو عرض کیتی سونا لجپال مسئلہ ہے کیڑا مسئلہ ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ اللہ دی رسی کیڑی ہے آقا نے فرمایا تسی بیٹھ کے کتھے گل کر دے پئے سو آقا نے جس ویلے انہاں فرمایا صحابہ نے عرض کیتی سونیا اے مسیتے بیٹھ کے گل کر دے پئے سو آقا نے فرمایا جے مسیتے گل ہوئی تے مسئلہ مسیتے ہی دساں گے چلو مسیتے چلیے ہن جیڑا نا جی صحابہ دے نال رسول پاک تر پئے جامع مسجد نبوی دے اندر آئے آقا بیٹھ گئے ممبر اپنے ممبر دے اوتے بیٹھ گئے رسول پاک دے سامنے صحابہ دا جمع غفیر لگیا ہوئے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہن پوچھو کیڑا مسئلہ پوچھنا ہے لجپالا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اے اللہ دی رسی کیڑی ہے فرقہ واریت دے اندر تسی نہ بھی آ جے اللہ کہہ رہے ہیں اب میری رسی نو کس کے پھڑ لیا جے یا رسول اللہ یا کملی والیا یا لجپالا اے سونا ماہی مدنی ڈولن اللہ دی رسی کیڑی ہے آقا نے فرمایا اللہ دی رسی ایک قرآن ہے تے دوسرا محمد دی یار ہے انہاں نو کس پہ پھڑ لیا جے صحابہ نو ان پتہ لگ گیا اللہ دی رسی کیڑی ہے
صحابہ نو جس والے پتہ لگیا کہ صحابہ کرام جتنے صحابہ کرام مسجد دے اندر بیٹھے ہوئے نہیں، لجپال علی کی صلاۃ و سلام دی بارگاہ دے وچ اٹھے، رسول پاک بھی اپنے حجرہ دے اندر آ گئے، صحابہ بھی ہن گلیاں دے اندر ٹر پئے نے۔ ہن جیڑا جیڑا صحابی محلے دے اندر جاندا ہے، اج اس گلی دے اندر جاندا ہے، اج اس گلیے دے اندر جاندا ہے، کوئی کہندا جا رہا عظمت اہل نبی بھول نہ جانا لوگو، عظمت اہل نبی بھول نہ جانا لوگو، عظمت اہل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی بات تم نہ آنا لوگو۔ احباب ملت اسلامیہ، تسی اتنے تشریف لے کے آئے ہو علی پاک دا ذکر سنن واسطے، اللہ تہاڈا آنا قبول فرمائے۔ احباب علی بہت بڑا ہے، میرے آقا نے فرمایا قرآن علی نال ہے تے علی قرآن نال ہے، قرآن علی نال ہے تے علی قرآن نال ہے۔ احباب میرے آقا نے فرمایا جویں جسم دے اندر سر دا مقام ہے، ایویں علی دا اسلام دے اندر مقام ہے، دین دے اندر مقام ہے۔ ایتھوں تک حدیث پاک ہے، آقا نے فرمایا جسم دے اندر جویں سر دا مقام ہے، ایویں علی دا دین دے اندر مقام ہے۔ پتہ چلیا اگر سر ہوئے تے تڑ ہوندا ہے، دل دے اندر علی ہوئے تے دین ہوندا ہے، دل دے اندر اگر علی ہوئے تے ایمان ہوندا ہے۔ احباب آقا لجپال علی کی صلاۃ و سلام دا داماد بہت بڑے، میرے علی نے آپ فرمایا ہے کہ میں او بھی جاننا، میں اس آیت میں بھی جاننا جیڑی آیت کتھے نازل ہوئی، کیوں نازل ہوئی، کدے اوتے نازل ہوئی، کس دے بارے چ نازل ہوئی۔ علی ہوئے جڑا ممبر دے اوتے بیٹھ کے آکھے سلو نہیں پوچھو میرے کو جو کچھ سمانہ دے وچوں بھی دساں گا، جو زمین دے اوتے او بھی دساں گا۔ علی بہت بڑا۔ احباب ایک گل کر کے انشاءاللہ ٹائم مکمل ہونا ہے۔ علی پاک جامع مسجد کوفے دے اندر بیٹھے ہوئے نے، نال کمبر غلام بیٹھا ہے، بولو سبحان اللہ۔ علی پاک دا علم چیک کرنا تسی، اسی تے جڑے نا جی رولے چ پئے ہیں نا، رسول پاک نو بھی غیب دا علم ہے یا نہیں ہے، اسی رولیاں چ پئے ہیں۔ حاضر و ناظر، میرے پیر آکھدے نے حاضر و ناظر نور و بشر و غیب کو چھوڑ، حاضر و ناظر نور و بشر و غیب، اسی یہ اتھی پھسے ہوئے ہیں، لوگ چند تک پہنچ گئے نے، اسی نور و بشر دے اندر پھسے ہوئے ہیں۔ انہاں چیزاں جو نکلو، اللہ تے اللہ دے رسول دی گل کرو بس، ٹھیک ہے نا، فرقہ واریت نہیں۔ میرے آقا نے فرمایا کہ اکٹھا کرنا سکھو، توڑنا نہ سکھو۔ علی پاک مسجد کوفہ دے اندر بیٹھے نے، نال کمبر غلام بیٹھا ہے، کمبر غلام علی پاک دی خدمت وچ بیٹھا ہے۔ علی پاک نے آکھیا کمبر اج دل کردا ہے میں کوفے دے بازار دا رونڈ کراں، اج میں کوفے دے بازار دا رونڈ کراں۔ علی پاک نے جس ویلے انہاں فرمایا، کمبر کہندا جی جویں تہاڈی مرضی، اسی کی کہہ سکنے ہیں، نوکر کی تے نخرا کی، چلنے ہیں۔ علی پاک انہوں ٹور پے انج کر کے بازار چن ہوئے، ہون پیر کسے دا گھر آ جائے، کسے دا پیر کسے دے گھر وچ آ جائے تو وہ پیر ہی زمین تے نہیں لگ دے، کدی وہ آکھے گا کہ میں اپنا پورا گھر دی صفائی کرے گا۔ ہن جڑے نا جی علی پاک بازار دے اندر آئے، مریداں ویکھے علی آ گئے، پیر علی آ گیا، مریداں نے جس والے ویکھیا علی پاک آ گئے، ہن جیڑا ویندا علی پاک دے کول آندا ہے، کوئی ہاتھ چمدا پیا، کوئی پیر چمدا پیا، علی پاک دا چہرہ ویکھ کے کوئی کہندا ہونا اے تن میرا چشمہ غوے تے میں مرشد ویکھنا رجا ہوئی اتنا ڈٹھیا
مینو صبر نہ آوے تے میں ہور کدے ولی بجا لکھی لکھ چشی میں ایک کھونا کی ایک جہاں مرشد دا وہ دیدار غیب وہ مینو لکھ کروڑا جا علی پاک بازار دے اندر آئے کوئی ہاتھ چومدا ہے کوئی پیر چومدا چوم کے تے پیچھے علی پاک دے پیچھے آ جاندا ہے علی پاک دے اجتماع دے اندر شامل ہو جاندا ہے علی پاک جس والے بازار دے اندر جائی جا رہے نے آ ساریاں دکاناں دے وچ لوگ باہر آندے نے ایک دکان بند پئی ہے علی پاک نے کمبر نو پوچھیا کمبر دکان کی دی ہے عرض کیتی یا علی اے تواڈے مرید میں سمسی مار دی دکان ہے علی پاک نے فرمایا دکان کیوں بند ہے دکان یا جو دی کیوں بند ہے جس ولی الکمبر نے اینا سنی عرض کیتی علی جی ایک کمبر جیڑا نا جی اج بخار انہوں ہویا تاپ چڑیا ہویا اے بیمار ہے علی پاک نے فرمایا چلو میں سمسی مار دی تیمارداری کرنے او دے کول چلنے نالے کنجی لے آنے او دی اج دکانی علی کھولے گا او دی دکانداری علی کرے گا ابا بینج دا پیر کدی نہیں ویکھیا ہونا اج کل دے پیر جڑے نے مرید من دیوں لے جیڑا لیموزین دے اوتوں اترے یا لینڈ کروزر دے اوتوں اترے جیڑا سائیکل والا مرید ہے پیر او دے نال ہاتھ بھی نہیں ملاندا اب میں علی دی گل کردا پیاں میں پیر علی دی گل کردا پیاں اج تھوں بلائے تے ٹھپا لگدا ہے اب میں اس گھر دی گل کردا پیاں علی پاک نے فرمایا چلو اج اپنے مرید دی دکانداری کرنے پیر تے جڑے نا جی اج کل دے تسی ویکھے ہونے نے صرف ایک کنارا لاندے نے کوٹ پیتیاں تے اللہ نال گلاں کیتیاں ٹھیک ہے کوٹ کے پیا چڑی چل بھائی تیری نماز بھی قائم ہے لے تیرا روزہ بھی ہے لے تو زکات بھی دے چھڈی ہے لے تو ہن اج بھی کرنا پیا ہے ٹھیک ہے ایسے طرح یہ معاملہ ساڈے معاشرے دے اندر اے جھوٹے پیراں نے جڑے نا جی بیڑا گرک کر چھڈیا سچے پیراں دا وی اے تسی ویکھدے ہونے ہو صرف اور صرف جڑا نا جی یہی چلدا پیا ہے او جڑا تے اتریا نا لینڈ کروزر تو یا گڈی تے اتریا او مرید بس او بیچارہ کھوتی ریڑی وان والا تے مرید ہی نہیں نا وہ تے کسے کھاتے چ گنے ہی نہیں جاندا جن نے پیسے دینے نا مرید تے ہونا ہے نا مرید ہو نہیں مرید ایک باری جن نے کلمہ پڑھا چھڑیا نا بس او دے ہاتھ دے اوتے بیعت ہو گئی تے او مرید ہے او پاویں کھوتی ریڑی واندا ہے او پاویں سائیکل چلاوندا ہے او پاویں لینڈ کروزر دے اوتے علی پاک نے آکھیا اج دکان علی کھولے گا اج او دی دکانداری علی کرے گا المختصر کہ علی پاک جڑے نا جی چابی لے کے آئے کمبر نے بوہا کھولیا ہن کھجوراں دا کاروبار سی علی پاک نے فرمایا کھجوراں رکھ دے سامنے اڈا لا دے علی اڈا لا کے بہ گیا بازار دے اندر کوفے دے بازار دے اندر اڈا لا کے سامنے کھجوراں دا ریٹ لگا علی پاک نے فرمایا لے بھائی کمبر میں کرن لگا ہوں اللہ دا ذکر تے اکھاں میریاں بند ہونیاں نے اعلان کر دے کہ آپ ہی آئی جاؤ پیسے رکھو کھجوراں تولو کھجوراں تول کے پیسے رکھ کے جنیاں بندیاں نے لے کے چلے جاؤ انج دا دکاندار ہے کتے علی پاک جڑے نا جی تسبیح پڑھی اللہ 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 اکھاں بند نے علی پاک دیاں اکھاں بند نے بھیا اللہ دا ذکر پہ کر دے نہیں اللہ اللہ دیاں ضرباں لا رہے نے اللہ اکبر اللہ دیاں ضرباں لا رہے نے اکھاں بند نے یہ تسبیحات وچ بڑی ہے جیڑا آندا ہے کھجوراں تولدا ہے اپی پیسے رکھدا ہے پیسے رکھ کے کھجوراں لے کے چلا جاندا ہے کھجوراں وچ لے کے چلا جاندا ہے ایمانداری دے نال سامنے علی بیٹھا ہوئے ایمانداری نال دسی اوتھے کوئی روند ہو سکدا ہے اوتھے کوئی دگا ہو سکدا ہے اوتھے کوئی دال آ سکدا ہے
علی پاک نے اکھاں بند کیتیاں نے اللہ اللہ دا ذکر پہ کر دینے اللہ اللہ دیاں صداواں یاریاں نے جیڑا آندا ہے کھجوراں تولدا ہے پیسے رکھدا ہے کھجوراں تول کے لے جاندا ہے جیڑا آندا ہے پیسے رکھدا ہے کھجوراں تول کے لے جاندا ہے علی پاک دا کولوں ایک جہاز لنگیا جہاز سمجھ دیو منکر علی لنگیا علی دے نال بغض رکھن والا بندہ لنگیا اونے ویکھیا کہ علی دیاں اکھاں بند نہیں علی دیاں اکھاں بند نہیں اج جیڑا نبی علی نو دالاں نہیں اج جیڑا نبی علی نو دالاں نہیں وہ جیڑا منکر علی سی وہ جیڑا بغض علی رکھن والا سی وہ جہاز جس والے کر گیا وہ دی بیگم جیڑی ہے نا علی والی سی علی دی مریدنی سی علی دی ملنگڑی سی علی دی ملنگڑی سی اج جس والے کر گیا جا کے کہندا اے اج جیڑا نبی مینوں او کھوٹے سکے دے اج جیڑے میں تینوں پرسوں پڑھائے سن وہ کھوٹے سکے دے اونے کھوٹے سکے لے آ کے دتے آکھ دی پلیا لوکا اے کھوٹے سکے کرنے کی نہیں علی پاک دا وہ منکر علی آکھدا اے علی پاک دی ملنگڑی نے پوچھیا کرنے کی نہیں آندا اج میں تیرے علی نو دالاں جانا اے اج میں علی نو دالا کھانا ہے اج میں علی نو کھوٹے سکے دے کے صحیح کھجوراں لے کے آ جانیاں نے اب آپ سنیا جے مت ماری ہوئی سی منکر دی علی نو دالان ڈریا علی نو دالان واسطے کھوٹے سکے پھڑے آ کھوٹے سکے لے کے علی پاک کو لا گیا اج اس ولی علی پاک دی دکان تے آیا اونے جیڑا ندی کھوٹے سکے رکھے نے کھجوراں تولیاں نے آ کھجوراں تول کے اونے گٹھڑی بنی انج کر کے بائی نال جڑے نا جی رولا پاندا یار آ لوگوں میں اج علی نو دالا چھڑیا آ لوگوں میں اج علی نو دالا چھڑیا اج اس ولی گھر دے اندر آیا اج آ کے اپنی بیگم نو کھجوراں بڑھائیاں آندا اے بیگم بڑا جیڑا نا جی تو علی علی کر دی سے آ ویکھ اج میں علی نو دالا کے آ گیا میں کھوٹے سکے بھی چلا چھڈے نے آ کھوٹے سکے بھی چلا چھڈے نے آ کھجوراں بھی لے کے آ گیا علی ہوندا تے اونوں پتہ نہ لگدا آ بیگم آکھدی ذرا مینوں کھجوراں وکھاؤ آ کھجوراں بیگم نے ویکھیاں نے آ کھجوراں دی گٹڑی کھلی اے آ کھجوراں دی گٹڑی کھلی اے آ بیگم آکھدی اے چلا ہو گیا اے علی نو دالان ٹریا سے دا علی نو نہیں لگا دا تو اپنے آپ نو لوا کے آ گئے آ بیگم جن سے ویلے نہ کھیاؤ آ مو جڑا نجی آکھدا اے اے کیویں ہو سکدا میں کیڑا دا لوا کے آیا میں آ بیگم آکھدی اے علی نو دالان والے آؤ علی نو دا کوئی نہیں لا سکدا وہ داماد مصطفیٰ ہے وہ زہرا دا شوہر ہے وہ حسنین دا بابا ہے حضرت علی نو دا کوئی نہیں لا سکدا اجی کیویں تو کیویں آکھدی پئی ہے ا بیگم آکھدی ہے ویکھ کھجوراں ساریاں کہانیاں نے ا کھجوراں ساریاں کہانیاں نے اونے کیا اورا پھڑاؤ میں علی نو جا کے دسنا میرے کول پیسے بھی لے لے سو کھجوراں وی کہانیاں دے چھڑیاں سو اونے گٹھڑی بنی واپس علی پاک کول آ گیا آ جا کے آکھدا علی جی اپنی کھجوراں پھڑو میں پیسے دے چھڑے کھجوراں منوں کہانیاں دتیاں جے علی پاک اللہ دا ذکر پہ کر دے سن اج کر کے اکھاں کھولیاں علی پاک نے فرمایا تو علی نال گل کردا پیا وے ہن اپنا مسئلہ تیرا مسئلہ کی ہے انج کر کے علی نے اکھاں کھولیاں او بندہ آکھدا انج لگدا ہے اج نے شیر نے اکھاں کھولیاں نے علی پاک نے فرمایا اپنا مسئلہ بیان کر آکھدا ہے جی میں کھجوراں دے پیسے اتھے رکھے نے پھر جڑے میں کھجوراں تول کے لے کے چلا گیا میں گھر جا کے ویکھیاں نے کھجوراں ساری ہی کہانیاں نے علی پاک نے فرمایا ایویں سیاںا نہ بنے علی تے ہوے جیڑا منبر دے اوتے بیٹھ کے آکھے سلونی اب میرے کول پوچھو جو کچھ اسماناں دے وچ او وی دساں گا جو کچھ زمیناں وچ او وی دساں گا علی پاک نے فرمایا او جنج دے پیسے رکھے نہیں علی نے اج دیاں کھجوراں دے چھڑیاں نے جنج دے پیسے دینے سن کھجوراں تے بھی ہوندی دی ملنیاں سن نا تینوں اے تے نہیں نا کہ تو چٹا ویکھ کے تے کالا لے جائیں یا کالا دیکھ کے تے چٹا لے جائیں جو کچھ تو دینا سی تینوں پیسے جنج تے دینے سن ہوندی دیاں کھجوراں دے چھڑیاں نے ہن جڑا نبی علی پاک دے اگے ہاتھ جوڑ لے کے تے میں کہندا جی معاف کر دے
کی کہنا ہے معاف کر دے سونے اللہ جبالا اپنے ہاتھ تے بیعت کرا کلمہ پڑھا اپنا مرید بنا لے حضرت علی پاک نے فرمایا اب پڑھ پھر لا الہ الا اللہ کوئی زبان خاموش نہ رہے سارے انہوں کلمہ شریف ہم محبت نال پڑھ دیو لا الہ سونے آیا جاوی جدو مرا تے سونے آیا جاوی آکے سونی شکل بھی کھا جاوی نال کلمہ یاد کرا جاوی لا لا الہ الا اللہ لا الہ الا اللہ ماشاءاللہ بولو سبحان اللہ سارے ایک اور حدیث پاک پڑھ دیئے قاری صاحب نے آکھیا جی 10 منٹ ہو لا دے محمد نال بولو یار تو اٹھے قاری صاحب نہیں آکھیا ایک باری مسکرا کے بولو سبحان اللہ بخاری دی سیدی سے پاک عالم دین بیٹھے ہوئے نے میرے آقا نے فرمایا جدے سامنے میری گل ہوئے گی مومن دی پہچان ہے کی دی پہچان ہے سارے بولو کی دی پہچان ہے یقین منو میں تے گرم ہوں دائی گھنٹا کلی لینا آجے میں ٹھنڈا ہی ہاں یا سچی مجھے منو تقریباً تقریرہ سے 2 گھنٹے جائی دینے محبت نال بولو سبحان اللہ میرے آقا دی حدیث پاک بخاری دی سیدی سے پاک میرے لاجپال نے فرمایا کہ مومن دی پہچان ہے مسلمان دی پہچان ہے جدے سامنے میری گل ہوئے گی وہ دے چہرے اتے مسکراہٹ آوے گی ہن ویکھنا ہے کہ مومن کیڑا کیڑا بیٹا ہے مسکرا کے بول سبحان اللہ یارا علی پاک دا ذکر ہوئے تے بندہ مسکرائے نا حدیث پاک پڑھی ہے میں کوئی جڑا نہ جی میرے آقا نے فرمایا او بیٹھ جاؤ صحابہ تھلے بیٹھ جاؤ میرے آقا نے فرمایا بیٹھ جاؤ تھلے سارے صحابی بیٹھ گئے تھلے آقا نے فرمایا قیامت والے دن نا اللہ تھانو جھنڈا دے گا کی کرے گا کی کرے گا چنڈا پرچم ہے اردو دے اندر پرچم دبے گا اچھا یا رسول اللہ او دا نا کی ہوئے گا او دا نا کی ہوئے گا بول دے جا او دا نا کی ہوئے گا مشکات دی تھی سباق میرے آقا نے فرمایا او دا نام لواہ الحمد ہوئے گا اچھا یا رسول اللہ او دا نام لواہ الحمد ہوئے گا او دی خاصیت کی ہوئے گی آقا نے فرمایا جیڑا اسے چنڈے تے تھلے آ جائے گا جنت وچ چلا جائے گا جیڑا اسے چنڈے تے تھلے آ جائے گا جنت وچ چلا جائے گا اچھا یا رسول اللہ صحابی ادھروں کھڑا ہو گیا بندہ کھڑا ہو گیا اٹھ کے کہندا سونا لاجپال مدنی ماہی ڈولنا لاجپالا ٹھیک ہے چنڈا ہوئے گا او دا نام لواہ الحمد ہوئے گا او دے تھلے جیڑا آ جاوے گا او جنت وچ چلا جاوے گا لاجپالا ہوئے گا کڈا کو آقا نے فرمایا اللہ جبال نے فرمایا وہ دی لمبائی ہوئے گی مشرق تو لائے کہ مغرب تک وہ دے تھلے جیڑا آ جاوے گا جنت میں چلا جائے گا ادھروں ایک صحابی اٹھیا یا رسول اللہ ٹھیک ہے لواہ الحمد دا نام ہوئے گا چنڈا ہوئے گا تو اٹھے کول لواہ الحمد دا نام ہوئے گا جیڑا وہ دا تھلے آ جائے گا وہ جنت میں چلا جاوے گا ٹھیک ہے یا رسول اللہ منیا وہ دی لمبائی مشرق تو لے کے مغرب تک ہوئے گی لیکن یا رسول اللہ کدے ہاتھ میں ہوئے گا تسی بولے ہی نہیں یار کدے ہاتھ میں ہوئے گا علی پاک دی گل کردا پیا نا میں کدے ہاتھ میں ہوئے گا آقا نے فرمایا وہ دے ہاتھ میں ہوئے گا جدے ہاتھ میں بدر دا جھنڈا سی
بدر دا جنڈا جدی ہاتھ وچ سی حملہ البدری ہوا حملہ فی البدری بدر دا جنڈا جدی ہاتھ وچ سی او دے ہاتھ وچ جیڑا نجی علی واہ الحمد دا جنڈا ہوے گا بندہ اٹھ پیا اٹھ کے کہندا تیسرا بندہ اٹھیا اٹھ کے کہندا یا رسول اللہ سونیا مذاق دے نینا والیو اے بدوحا دے چہرے والیو اے یاسینیاں سیریاں والیو اے لجپالا آسم لیا چنڈا ہوے گا او دا نام لباغ الحمد ہوے گا او دے تھلے جیڑا آ جاوے گا جنتی ہوے گا یا رسول اللہ عظیم لیا آج جیڑا نجیو دی لمبائی مشرق تو لے کے مغرب تک ہوے گی لیکن یا رسول اللہ تسی آخیا بدر دے میدان دے اندر چنڈا اج دے ہاتھ وچ سیو گی چنڈا آیو دے ہاتھ وچ ہوے گا لیکن یا رسول اللہ بدر دے میدان دے اندر ایک صحابی دے ہاتھ وچ چنڈا کوئی نہیں سی او تے بڑے صحابیاں دے ہاتھاں وچ آیا آقا نے فرمایا وحملہ فی الاحدی احد دے میدان دے اندر جدے ہاتھ وچ چنڈا سی او دے ہاتھ وچ قیامت والے دن چنڈا ہوئے گا آقا دا صحابی بولیا یا رسول اللہ سونا لجپال اے مدنی ماہی اے ڈولنا اے لجپالا احد دے میدان دے اندر بھی ایک صحابی کول چنڈا کوئی نہیں سی مختلف صحابہ کول جاندا رہیا آقا نے فرمایا وحملہ فی الخندقی خندق دے میدان دے اندر اج دے ہاتھ وچ چنڈا سی قیامت والے دن میرا لواہ الحمد دا چنڈا او دے ہاتھ وچ ہوے گا صحابہ نے عرض کیتی سونیا خندق دے میدان دے اندر بھی ایک کول چنڈا نہیں رہیا آقا نے فرمایا لو پھر سن لو ہن تسی بولنا ہے میرے آقا نے فرمایا جنوں چنڈا دیتا سی قیامت والے دن میرا لواہ الحمد دا چنڈا بھی او دے کول ہوے گا سارے صحابی سمجھ گئے چنڈا علی کول ہوے گا سارے صحابہ سمجھ گئے چنڈا تے علی کول ہونا ہے چنڈا علی کول ہونا ہے تے سارے صحابی بول کے آخر اسی سارے غادری گا اسا غادری رہنا ہے دم دم غر ویلے اسا علی علی کہنا ہے وہ دم دم غر ویلے اسا علی علی بہت بڑا علی میرے آقا نے فرمایا جیڑا علی نو ویندا ہے وہ اللہ دی عبادت کر ایسا حدیث پاک دی راویہ نے اما عائشہ صدیقہ اور انہاں تو علاوہ ایسا حدیث پاک دی راویہ کوئی اور ہے ہی نہیں حدیث دا علم چک کر لو جیڑی مرضی کتاب چک لو جتھے ہے حدیث پاک لکھی اوتھے حضرت اما عائشہ صدیقہ دا نام لکھیا ہے انہاں تو علاوہ ایسا حدیث دا راوی کوئی نہیں جڑا آکھے صحابہ دی جنگ سی آپس دے اندر لڑائیاں سن میں کہ تو پاگل ہے صحابہ دے آپس دے اندر پیاری بڑا سی علی پاک نے ابو بکر صدیق دے پیچھے نماز نہیں پڑھی عمر دے پیچھے تے نماز کی بڑا کچھ کیتا ہے حضرت علی پاک نے علی پاک رات نو ستے پئے نے ٹھیک ہے خواب آ گئی خواب دے اندر ویکھدے کی نے کہ ہے عمر فاروق دا دور ہے فاروق اعظم دا دور ہے اور خواب علی پاک ویندے پئے نے ویکھدے نے کہ رسول پاک نے خواب دے اندر نماز پڑھائی ہے میں انہاں دے پیچھے نماز پڑھی ہے نماز تو بعد رسول پاک فارغ ہوئے اے جویں قاری صاحب انج کر کے منہ پھیردے نے نا بندیاں اے سنت رسول پاک دی انج کر کے رسول پاک نے چہرہ مبارک پھیریا صحابہ خواب ویندے پئے نے حضرت علی پاک اپنے گھر دے وچ تے دور فاروق اعظم دا علی پاک خواب ویندے پئے نے کہ رسول پاک نے نماز پڑھائی ہے نماز پڑھان تو بعد فارغ ہوئے نے ایک بی بی آئی ہے ایک بندہ آیا یا بی بی آئی ہے مائی آئی ہے جو بھی حدیث لفظ نے انج کر کے سنبیل کھجوراں دی چکی ہوئی ہے تے رسول پاک دے سامنے میرے آقا نے سنبیل اٹھائی علی نو بلایا علی کدے ہے خواب ویندے پئے نے علی پاک خواب دے اندر گئے رسول پاک دے کول آقا نے فرمایا کھجوراں پھڑ تے صحابہ نو ایک ایک دے
سارے صحابہ نے ایک ایک دیتی ٹھیک ہے. اس تو بعد پھر رسول پاک دے سامنے پھر کھجوراں لے کے آگے آقا بچ گئیاں نے. آقا نے اے انج کر کے اٹھائی تے علی نو دے دیتی. علی اے تیری ہے, اے علی تیری ہے. انج کر کے دیتی نا. تے بعد رسول پاک نے فرمایا اے جڑیاں کھجوراں نے نا اے ازواج مطہرات دی حجریاں دے اندر دے آ. عرض کیتی سونے ایک ہور نہیں مل جاندی, سونے ایک کھجور اور نہیں دے دیندے. آقا نے فرمایا نہیں ایک ہی بڑی ہے. علی ایک ہی بڑی ہے. کھجور لئی وہ کھجوراں منڈیاں. اکھ کھل گئی علی پاک دی. علی پاک دی اکھ کھلی. بظاہر جڑا نہ جی ویکھیا کہ فاروق اعظم دا دور ہے, اذان ہو رہی تھی. اذان ہوئی تے حضرت علی پاک جڑا نہ جی مسجد دے اندر آئے, مسجد نبوی دے اندر ویکھیا کہ فاروق اعظم نماز پڑھا لگے نے. نماز پڑھی, خواب دے اندر رسول پاک نماز پڑھا رہے نے. اوہی جڑیاں ایتاں علی رسول پاک نے پڑھیاں سن نا خواب چ, اوہی عمر فاروق پہ پڑھ دے نے. اوہی ایتاں فاروق اعظم پہ پڑھ دے نے نماز دے اندر. نماز ہو گئی, بندہ آ گیا زنبیل کھجوراں دی لے کے. سارا کچھ خواب دا معاملہ. فاروق اعظم نے انج کر کے صحابہ وال منہ پھیریا, انج زنبیل کھجوراں دی آئی. فاروق اعظم نے آواز لائی علی کتے ہے, تسی بولے ہی نہیں. بولو یار سبحان اللہ. آخری گل اس تو بعد انشاءاللہ اجازت. علی پاک نو آواز ماری, علی پاک آئے. فاروق اعظم نے فرمایا زنبیل کھجوراں دی لو علی جی, تے صحابہ ساریاں چ ونڈ دیو. کھجوراں لیاں ساریاں نو ایک ایک دتی. اس تو بعد فاروق اعظم نے انج کر کے کھجور اٹھائی علی پاک نو دتی. علی پاک نے بھی لے لی, کھا لئی ٹھیک ہے. اس تو بعد فرمایا کہ اے کھجوراں چکو تے ازواج مطہرات دے حجریاں چ دے آؤ. علی پاک نے آکھیا امیر المؤمنین خلیفۃ المسلمین, بھائی عمر ایک اور کھجور نہیں مل سکتی؟ فاروق اعظم نے فرمایا اگر رات کو رسول پاک نے کملی والے نے تمہیں 2 دی ہیں تو میں بھی دے دیتا ہوں. بولو یار سبحان اللہ. اگر راتی تینوں رسول پاک نے کملی والے نے 2 دتیاں نے تے پھر عمر بھی تینوں دے دیتا. صحابہ کو اندر پیار ہی بڑا سی آپ دا, بڑا پیار سی صحابہ دا ایک دوسرے دے نال. علی پاک نے تے پیار ہی بڑا کیتا ہے. علی پاک دے سامنے جڑا نا جی ایک بندے نے آکھیا نا دسو پاجی ترمذی سیدی سے پاک, علی پاک دے سامنے بندہ آ کے آکھدا جی دسو ابو بکر افضل نے, عمر افضل نے, عثمان افضل نہیں ہے تسی؟ علی پاک نے فرمایا خبردار صدیق دا نام لیا, ادب دے نال نام لے, ادب نال نام لے. صدیق انگراں دا ماں نے جمے ہی کوئی نہیں. صدیق ال دور پیا نا میں ایتھی بیٹے رنگ پھر بہرحال کہ آپس کے اندر بڑا پیار سی صحابہ دا. اے تے جڑا نا جی دوسرے نے بگاڑ بگوڑ چھڑیا لوکاں دے ذہن دے وچ پا چھڑیا, وہ نہیں, ایسا چکر کوئی نہیں. باغ فدق نو لے کے بیٹھا ہے, کوئی کچھ لے کے بیٹھا ہے. او میں کہیا یارا تو کیڑی گل کردا پیا, سارا پاک ہوے تے منگن جاوے, ہوے کرانا علی رسول پاک دا تے منگن واسطے جاوے. ہو ہی نہیں سکدا بھاویں صدیق ہوے. اہل بیت اطہار منگن والے نہیں, او تے ونڈن والے نے ہیں, او تے ونڈن والے نے. بہرحال وہ مسئلہ یہ لگے. اللہ رب العزت نے خلاق کائنات نے مالک نے سانو طاقت دیتی ہے, سمجھ بوجھ دی. اسی خود سمجھدار ہاں ٹھیک ہے. سانو خود نو سمجھنا چاہیے کہ صحیح کی ہے تے غلط کی ہے. سانو آپ نو پتہ ہے نا صحیح کی ہے تے غلط کی ہے. اسی اپنے بچیاں تے سوچنے ہیں نا کہ میرے بچے دا فیوچر بن جائے, تے اسی اے نہیں سوچ سکتے کہ ساڈا عقیدہ درست ہو جائے, ساڈا عقیدہ ٹل رہے, سنی رہیے, پکے سنی پیڑے سنی رہیے. اور وہ علی پاک میرے نا استاد سن سید غلام مصطفیٰ شاہ صاحب ریاض البخاری, آپ فرماندے ہوندے سن کہ سنی دی پہچان پتہ کیویں ہوندی ہے, جیڑا ممبر اُتے بیٹھ کے علی علی کردا ہوے, ممبر دے اُتے بیٹھ کے اہل بیت اطہار دے نال محبت دا اظہار کردا ہوے, تے جدوں مصلی اُتے کھلووے نا تے صدیق دا غلام بن کے کھلووے. اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ حضرت علی پاک دی سچی اور سچی محبت عطا فرمائے اور پیڈا سنی بنائے, اور جو کچھ پڑھیا اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے. تقاضۂ بشریت لفظاں دے وچوں کوئی غلطی ہو گئی ہوئے, حدیث دے وچوں کوئی غلطی ہو گئی ہوئے, تے اللہ رب العزت او دی معافی عطا فرمائے. وما توفیقی الا باللہ. آمین. اللہم صلی اللہ علیہ سیدنا. سلام پڑھنا. واہ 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 جی میں مصطفیٰ جان رحمت بلا ہے
سلام شمع بس میں ہے سلام سارے بولو مصطفیٰ جان رحمت سلام پتلی پتلی گلے قدس کی پتیاں ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ کون شفیر وہ جس کا بابا علی جس کی ماں فاطمہ جس کا نانا نبی اس حسین ابن حیدر بیلا سلام مصطفیٰ جان کاش محشر میں جب ان کی آمد ہوئے پیچھے سب کی شوکت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہے رضا مجھ سے خدمت کے قدسی کہے رضا مصطفیٰ جان رحمت بلا سلام پنجتن پاک دادنا غلام مینوں فکر کی وقت اخیر غلام حسن حسین جڑا کر دے سینے نو چیر تے خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں سیدہ فاطمہ دا مینوں فکر کی منکر نکیر دنیا تیرا فیضان حیا کر دی ایت فیض میرے پیر شبیر دائے دنیا تیرا فیضان حیا کر دی
شبیر دائے سلطان کربلا کو ہمارا سلام ہو۔ محبت نال سارے پڑھ لو۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو۔ جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ اور اکبر سنو جوان بھی رن میں ہوئے شہید۔ اکبر سے نوجوان بھی رن میں ہوئے شہید۔ ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ اور عباس نامدار ہے زخموں سے چور چور۔ عباس نامدار ہے زخموں سے چور چور۔ اس پہ کرے وفا کو ہمارا سلام ہو۔ اس پہ کرے وفا کو ہمارا سلام ہو۔ کنا ہتھاں دے نال سلام کراں۔ میرے ہتھیں ہن زنجیر ناراض نہ ہونا۔ اے میرے قبلہ کعبہ اج عابد آپ اسیر۔ سر دے وچوں آواز آئی اے اللہ دی تقدیر پر خیال رکھی او دے پردے تیرے نال میری ہمشیر۔ اصغر سی ننی جان پہ لاکھوں سلام ہو۔ معصوم
ہمارا سلام ہو معصوم و بے گناہ کو ہمارا سلام ہو ناصر والا شام کہتے ہیں بار بار اس پہ کرے رضا کو ہمارا سلام ہو السلام سب رسولوں کے رسول یہ سلام عاجزانہ ہو قبول آمین اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد مبارک وسلم علی ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار کریم مولا رحیم مولا ارحم الراحمین یا الہ العالمین کافی دیر تو تیرے بندے بیٹھ کے علی پاک دا ذکر سن کے یا الہ العالمین کوئی سبحان اللہ پڑھ دا پیاسی کوئی ماشاءاللہ پڑھ دا پیاسی کوئی دروش پڑھ دا پیاسی مولا جو کچھ بھی پڑھیا پڑھایا سی تیری پاک بارگاہ دے اندر پیش کیتا قبول فرما یا میرے مولا احباب دا مل بیٹھ کے علی پاک دا ذکر کرنا سننا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما یا میرے مولا علی پاک دے صدقے مولا جتنے احباب آئے مولا ہر قدم دے بدلے نکیاں دے ذخیرے عطا فرما مولا جتنے بھی احباب آئے دوروں نزدیکوں چل کے ہر قدم دے بدلے کروڑ ہنے کی عطا فرما یا الہ العالمین علی پاک دے صدقے مولا جڑی نیت لے کے آیا مولا نیک نیت پوری فرما مولا نیک آرزواں پوریاں فرما نیک تمناواں پوریاں فرما مولا علی پاک دے صدقے مولا علی پاک دے صدقے جڑے احباب پریشان نے پریشانیاں دور فرما مولا جڑے بیمار نے بیماریاں دور فرما جڑے رزق حلال دی وجہ تو پریشان مولا وسیع رزق حلال عطا فرما مولا جڑے کاروبار دی وجہ تو پریشان نے مولا سب سے کاروبار دے اندر بلندیاں رفعتاں عطا فرما یا الہ العالمین جڑے احباب کسی اور وجہ تو پریشان مولا تنگ دست نے مولا تنگ دستیاں دور فرما پریشانیاں دور فرما مولا جڑی وجہ تو پریشان مولا پریشانیاں دور فرما کے آسانیاں عطا فرما مولا بے رزقیاں نو وسیع رزق دے بے اولادیاں نو نیک اولاد عطا فرما مولا جنہ کل تیاں نہیں تیاں عطا فرما جنہ کل پتر نہیں پتر عطا فرما مولا حضرت آدم تو لے کے ہون تک جتنے بھی مسلمان مرد و زن دنیا تو چلے گئے مولا علی پاک دے صدقے سب دی بخشش فرما مغفرت فرما حاضرین مجلس دے وچوں اگر کسی دے عزیز و اقارب والد والدہ بہن بھائی بیٹا بیٹی دنیا تو چلے گئے مولا سب دی کامل بخشش فرما مغفرت فرما کے فردوس دیاں بہاراں عطا فرما یا میرے مولا بہار مدینہ مسجد دے اندر بیٹھ کے مولا جتنے بھی احباب تیرے محبوب دے ویر علی پاک دا ذکر سنتے رہے مولا خوش ہوتے رہے کسی نے سلام دا آکھیا تو کسی نے سلام پڑھیا مولا جو کچھ بھی جیڑی نیت را کے احباب نے پڑھیا مولا پاک نیت پوری فرما یا میرے مولا وہ گرانا اللہ گرانا ہے وہ گرانا بڑا اللہ اچھا گرانا ہے مولا اس اچھے گرانے دے صدقے اسانیمیاں دیاں دعاواں قبول فرما مولا انہاں اچھیاں دے صدقے اسانیمیاں دیاں دعاواں قبول فرما یا میرے مولا اسی تیرے احکار العباد بندے ہیں مولا اسی گناہگار ہیں سیاکار ہیں مولا
پیچھے جو بھی ہویا مولا اپنے پیارے حبیب دے صدقے معافی عطا فرما آئندہ نیک عمال کرنے دی توفیق عطا فرما یا میرے مولا رمضان المبارک دا پاک مہینہ ساڑھے کو گزر چلیا مولا 21 ہو گئے مولا پیچھے تھوڑے سے رہ گئے اگر صحیح احترام نہیں کر سکے تو مولا معافی دیں مولا اچھے طریقے دنالے دا احتمام انسلام کرن دی توفیق عطا فرما یا میرے مولا رمضان المبارک دیاں بہارہ ٹور چلیاں مولا اگر ساڑھی زندگی دے اندر آئندہ رمضان ہوئے تے مولا اچھے طریقے دنال او دا انتظام تعظیم تقریب کرن دی توفیق عطا فرمائیں یا میرے مولا اے ساڑھے روزے ساڑھیاں نمازاں یا میرے مولا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما یا اللہ اے ٹوٹے سجدے اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائیں یا میرے مولا کوئی ذکر کر دے کوئی سبحان اللہ دیاں تسبیحاں کر دے کوئی اللہ اکبر دیاں تسبیحاں کر دے مولا کوئی زہرا پاک دے نام دیاں تسبیحاں کر دے کوئی علی پاک دے نام دیاں تسبیحاں کر دے یا میرے مولا سب دیاں تسبیحاں ذکر و اذکار عبادتاں ریاضتاں اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائیں یا الہ العالمین اسی بڑے گناہگار ہاں یا میرے مولا رمضان المبارک دا پاک مہینہ ساڑھے کو جدا ہو چلیا بڑا دکھ یا الہ یا اللہ تیرے محبوب نے آکھیا الشعبان شہری و رمضان شہر اللہ مولا تیرا مہمان ساڑھے کول آیا یا میرے مولا ایدے وچ رحمتاں بھی تو رکھیاں ایدے وچ تو برکتاں بھی رکھیاں ایدے وچ تو جہنم تو آزادی دیاں راواں بھی رکھیاں یا میرے مولا اپنے پیارے حبیب دے صدقے جہنم تو آزادی عطا فرما دے جہنم تو آزادی عطا فرما دے مولا گناہاں تو ساڑھی جان چھڑا دے یا میرے مولا ساڑھے دل بدل دے یا میرے مولا ساڑھے دماغاں دے اندر ساڑھے دلوں دے اندر محبت اہل بیت عطا فرما یا میرے مولا اسی گناہ بل جائیے تے مولا سانو ڈر عطا فرما سانو گناہ تو نفرت عطا فرما مولا نیکی دی دعوت دین دی نیکی کرن دی توفیق عطا فرما یا میرے مولا قاری عمر مطلوب صاحب متزل العالی مولا اے تیرے محبوب دا بڑا اہتمام تیرے محبوب دے ذکر دا بڑا اہتمام کر دیں مولا رمضان المبارک دے اندر اور دیگر دنہ دے اندر بھی اے تیرے محبوب دیاں ناتاں پڑھ دیں پڑھان دیں مولا لوکاں دے اندر انہاں بڑا شوق پایا مولا انہاں نو دن دگنی رات دگنی ترقی عطا فرما مولا قاری صاحب نو عمر خضری عطا فرما یا میرے مولا انہاں دے رزق حلال دے اندر کاروبار رزق حلال دے اندر برکتاں عطا فرما یا میرے مولا انہاں دی جڑی اولاد ہے انہوں سیدہ طیبہ عابدہ زاہدہ سیدۃ النساء العالمین آپ دے بچیاں دے نقش قدم تے چلن والا بنا یا میرے مولا رسول پاک دا خاص غلام بنا یا میرے مولا محلے دار علامہ صاحب نال بڑا پیار کرتے ہیں مولا بڑی محبت کرتے ہیں مولا علامہ صاحب یہ نال بڑا پیار کرتے ہیں بڑی محبت کرتے ہیں مولا یا الہ العالمین مولا علی دے صدقے انہ دا اتفاق قائم و دائم فرما مولا انہ دی محبت قائم و دائم فرما مولا اس مسجد دن دگنی رات چوگنی ترقی عطا فرما یا میرے مولا جڑے ساتھی اس مسجد نو آباد کر دینے اے محلے دار کھڑے نے مولا تیرے اس گھر نو آباد کر دینے تو آکھے وان المساجد للہ مسجد تیری ہے یا اللہ اے تیرے گھر نو تیری مسجد نو آباد کر دے مولا تو انہ دے گھران نو آباد فرما مولا تو انہ دے گھران نو آباد فرما مولا تو انہ دے گھران نو آباد فرما انہ دے گھران دے اندر خوشحالیاں عطا فرما انہ دے گھران دے اندر خوشحالیاں عطا فرما انہ دے گھران دے اندر محبتاں عطا فرما سلوک اتفاق اتحاد عطا فرما یا میرے مولا جو کچھ بھی ترگل منگے عطا فرما جو نہیں مانگ سکے ساڑھے حاقت وچ بہتری عطا فرما مولا جتنے اباب آئے مولا تیرے محبوب دے ویر دا ذکر سنن واسطے بیٹھے رہے مولا تو انہ دا بیٹھنا قبول فرما آنا قبول فرما جانا قبول فرما اے چٹیاں داڑیاں والے بزرگ میرے سامنے کھڑے مولا چٹیاں داڑیاں دا تو خیا کر رہے مولا آج ساڑیاں دعاں قبول فرما علی پاک دے صدقے ساڑیاں دعاں قبول فرما یا میرے مولا
اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر راہی مسافر خیر کریم محمد بخشائے برحال ماں کہ حسن اسیری کمند ہوا نداری مغیرز تو فریاد رس تو یاسیاں را خطا بخش بس نگاہ دار مارا زراہ خطا خطا درگزار و ثواب نما گناہگارم سیاکارم شفاعت یا رسول اللہ خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ صلی اللہ تعالی علی حبیبہ خیر خلقہ محمد وعلی آلہ و صحابہ اجمعین.